منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغرب ہے جد الحسنی والحسین مولانا مولا صدرین ابی القاسم محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات گرامی ہنگن طلاق طلاق رض رات و زیادہ پانی دے قطرات و زیادہ درتن دے پتے و زیادہ بلکہ پوری کائنات دی جاندار دے چیزاں دے ساس و زیادہ درد و شرام شب پیدا ہوئی یہ بچیاں میں قرآن مجید دی جو ڈگری آج حاصل کی تھی نہ نرسری دے بچے نے نہ پلے دے بچے نے نہ کے جی دے بچے نے نہ اول دے نہ دوم دے اینا جگہ قرآن مجید ناظرہ پڑھ لیا منو اللہ نے دربار چوڑی دے کہ اینا جتنی دیر لفظ دریائے ہوں گے اتنا ہی اجر اینا دے استاد کو ملے آئے گا اتنا ہی اجر اینا دے ماں باپ کو ملے گا بیٹا دھیان کرو اگے مولوی انہی سطح میں آپ کسی مہمان سکھاؤں دے تو مولوی سکھاؤں دے تو مولوی تو اگے سطح سے خطر 6 مہینے ایسی کر سکتا رونے میں مولوی سکھاؤں کو آیا لوگ ادھر آپ کرتا نہیں مولوی کری کرو نہیں کھاتا ان ٹھانڈ پہلی 6 مہینے کھاتا ہے سب نے ورنہ ہاتھ جمع کر دے رہے دے چلے ہو کوئی مثال سکھی ہے جڑا مولوی مشہور ہے چلو تو روز بار کھا لیتا ہے تو ٹائم دی تیرا سمانی صاحب رکھے جی ایک کبھی پکوا کے کھاتا ہے پوچھنا کرنا علماء کے بارے کسی بلاندے رہتے ایک اور بڑی امتری گالے نہ لوگاں نے شروع کی تھی کہ حضرت یعقوب نبی نو بھلیانا نے کیا سی جیسا تیرا یوسف کھاتا ہے 14ویں صدی کے مولویوں چوئی ایک کونوں کالوں ایسی بھی کونوں کالوں پر گانے اچھائی تو در اتنا کرے تو یہ تو آنا گفتگو سنو باس کا گفتگو کوئی نہیں تجھے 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 آنا سکس کتا تجھے تو ہی ادھر گئے باس گفتگو سنیا کہ اے اللہ علی عمر چی بہت فرقا دھیان میں گفتگو سنیں تو اینا مجمع ہے ایڈی وڈی مسجد تو میں چاہنا ہے کہ میں گفتگو کرن پڑھنا تو پلے پڑھے کہ آج لکھ لو میرے دوستوں میرے بزرگوں اے جنیاں انگلہ تسا ایس موبائل تے اسامیاں شروع کیتیاں ہیں نا جے نتو ٹچ جنہوں میں کو گفتگو سنی کرتے ہیں بار بار مکار بول چاہنے کی اور آیا بالکل بول کرنا انہیں مولے سکتے کیتے ہیں آیا کہ میں اتنے بہنا چاہیے تو میرے کو آتا ہے کہ مولے میں ہو جماری وقی جو ان کے آؤ اس کے بچے صحیح کہا آیا میرے کوڑ میں نے دیکھا بات نام بھی نہ کرنا میرے جانے میرے بچے اللہ انہا بچیاں کی عمر سے برکت فرمائے یا آمین میرے جان میرے مکن میرے جان جنہیں بیٹھے نا میں تانوں ایک گل سمجھان لگا کہ اے قرآن جیڑا ہے نا اس قرآن دے اتے بندہ اینج انگل سطر تے پسائے تے وہ انگل قیامت نو گواہ بن جے گی تے قرآن بھی بولے گا تے انگل بھی بولے گا تے ہون جیڑا موبائل ہے گلی گلی ویکھ لو نا کہ اسا قرآن نال تلے ختم کر کے جے نتو تے ٹچ جے فتوے تے ٹچ مولوی تے ٹچ مقتدی تے ٹچ سیاستدان تے ٹچ وزیر تے ٹچ ماں تے ٹچ بچہ تے ٹچ استاد تے ٹچ شگرد تے ٹچ ذمہ تے ٹچ گٹر کڈن والا تے ٹچ جے انہاں دی کھوتی ریڑھی والا تے ٹچ جے ریڑھی والا تے ٹچ جے رکشے والا تے ٹچ جنوں دیکھو ہر بندہ ٹچ موبائل میں ٹچ جنے عقل دتی تے تو موبائل بنایا چلیا سراب نالوں ان ٹچ ہو گئی موبائل نہ ٹچ ہو گیا تے اللہ رسول ان ٹچ جنہیں کائنات سے تینوں بنایا انہاں ان ٹچ اور ٹچ موبائل نے پورے پاکستان میں نہیں پوری دنیا میں کھیڑے لاتا ہے 4 بندے کٹھے بھی بیٹھے ہونا
बैठ जा पुत्र बैठ जाओ। चार भरा पांच कट्ठे भी बैठे हो ते कट्ठा फील ही नहीं होता। वो अपने मोबाइल ते लगा, दूसरा अपने ते लगा। पहले पुराने बड़े चंगे होंगे, किते आने जाना ना तो ना आते पूछना कारी साहब नजर नहीं होंगे, हाजी साहब नजर नहीं होंगे, मासी नजर नहीं होंगी, फुफड़ नजर नहीं आता, मासड़ नजर नहीं आता, ताया नजर नहीं आता है। तो हुण पुराने आते पुछते हाँ जी, पहले पुछते सी ना चाचा किथे आ, और मासड़ समझ नहीं ना बोलो मास्टर जनाब उनका मेरा जाने दोगे पूछते ही दादा किथे आ, चाचा किथे, फूफा किथे, मासी किथे, या किसी रिश्ते को भी जाना ते जेड़ा नजर ना आना पूछना मेरा भरा किथे, मेरा मसेर किथे, पथरेर किथे, मेरा ममेरा किथे, नानी साडा फुफेरा किथे। आज जिन्हें बैठे ने बच्चे इन्होंने लफ्ज़ कज़न याद है ना ते पुत्र मोबाइल छोड़ के गुफ्तगू सुनो ते जनाब इन्होंने जनाब सिर्फ इको लफ्ज़ कज़न ते फर्स्ट कज़न ते सेकंड कज़न ते थर्ड कज़न याद है ना ते जेडे पेंडू लोग सी ना खालस हुण पिंडां ने भी खालस नहीं रहे। इत्थे भी पार्टियां पेंटा पाउणियां शुरू हो गए हैं आपस में, और आगे फकीर इहो जे कपड़े पाउणे ते लोकां गल्लां करनियां ते हुण खुद मस्जिद च इहो जे पार्टी आउंदे मैं मजमे ते गौर रखदा ना ते तकरीर ओ वे जी मजमे ते बंदा हैवी होकर करे। ये कि मौलवी अपनी तकरीर करे ते इमाम अपनी करे तो कल तकरीर ते मैं ते एक किते नजर रखदा हुंदा हां जी ते मैं तकरीर करके जाना ते जिन्ने तुसी बैठे हो ना गुफ्तगू सुन लो, ऐने मेरे बच्चे मेरे बुजुर्ग मेरे अजीज बैठे हो जिहड़ी मैं गल समझा रहा सा कि जिथे प्राणा जाना उतरा नीवा करना पहले जरा पिछला नजर नहीं आंदा आ एक लगा इन्हें तवार नहीं होता। गल बड़ी वड्डी सी, बंदा जिथे जांदा सी पूछदा सी मासी किथे आ, चाची किथे आ, फुफा किथे आ, नानी मेरा भरा किथे आ, मेरा पतरे किथे। हुण प्राणे जांदे ने ए जांदे पुछदे ने लुपिया चार्जर किथे, और चार्जर की अहमियत है बंदे की अहमियत ही किन्ने बंदे वादा करदे हो असी जिथे पवांगे असी उन्हां दे विच बैठ के उन्हां दी गल्लां ध्यान नाल सुनांगे, अपने मोबाइल ते नहीं लगांगे। करो हमारा वादा इंशाअल्लाह हुण ढिल्ली जी कही है इंशाअल्लाह। और जिथे बहना है ओदी गल सुननी। नबी करीम ने फरमाया मसला है कि तीन बंदे बैठे हों ते एक बंदा दूजे दे कान च गल ना करे। इतने चार बैठे एक दूसरे को पैर वाल कहते हैं चोरी चोरी आके टीवी करके मैसेज क्यों कर रहे उसका नंबर नोट कर देता दे जैसा शरीयत है मनी शरीयत आती है तेरे बैठे और इकट्ठे मतलब गुफ्तगू सुनो मेरे बच्चे बैठ जा नीचे अर्ज करना चाह रहे हैं जब इमाम नबी आला कलमा पढ़ने वालों मेरे मदनी करीम आला कलमा पढ़ने वालों मां साहब के बाजुआ नबी का कलमा पढ़ने वालों मेरे मुबरक साहब नबी का प्यार है मैं बैठने वालों मैं जितनी देर गुफ्तगू करूं मैं चाहना कि भला पर समझा जाऊं हजरत इमाम आलिम बाप पुराना बाप मानने वालों मेरी प्यारे तो इम्तिहान ना सुन लो मेरे लिया तो इम्तिहान ना सुन लो मेरे रब करीम ने फरमाया ये तो हाथ ऊपर मारा वल्ला दिया गरबा वाला मारा बेकार वाला और मशरद सीने वाला सिराज मुनी तो तेरे वाला बदर मुनी के मकाम वाला आप इंद्र वाला अल्लाह के शान वाला मुजम्मल की करनी वाला मुदस्सर की जाकर सुन वाला हमारा मैं दायरा में जाऊं अल्लाह के बंदा बर्बाद रहने पाक वाला हमारे पर हवालियां पाक दुनिया वाला अदर रात कल्लो बाज का दुश्मन तेरे वाला यासीन वल कुरान अल हकीम ते ताज वाला हे कमली वाला सोने महबूबा आओ मुसलमानों
بڑی کو نہ چاہ حضرت امام علی مقام تو ہم ماننے والوں میرے مدنی غریب ماں کا کلمہ پڑھنے والوں وہ گرجن دے بادشاہ سیدھا کون والے اور سیدھے مانگے کون والے یہ پرمیشی اور دوسرا باپ آئے نے اللہ کو سنے دے آنا حضرت امام نبی آقا کلمہ پڑھنے والوں مدنی غریب ماں کا کلمہ پڑھنے والوں اللہ کو سنے دے سے آپا سارا جگ کرتا ہے اپنے اپنے رنگ ویچ کرتا ہے مگر جو صحابہ کرتے ہو کوئی کرتا ہی جو نبی تیار کرتے ہو تو کر بھی ہے اس کے آجوال میں حضرت صحابہ والے بیت زندہ باد داس چنارے مارے 4 دن بچانے تھوڑی کام رہا تھوڑی آواز نام برات میں چھوڑے ڈبل آواز آئے گی بابے کو سمجھ نہیں ہوتی ان کے بابے آکر میں یا اللہ یا ساؤنڈ والا چوکلا یا بھی ساؤنڈ والا چوکلا بزرگ باز کو جی آخذر ہے بار بندے بیٹھے ہیں بزرگ بیٹھے انہوں سمجھ ہے مقصد دیا سمجھا ہوتا کہ یہ آگے بھی نہ سمجھا ہوئے تھے کل کی ہے مسجد چاہے کہ انہی دنیا میں سلوٹ کرنا ہے کہ تسی انہی محبت نہ سننا ہے جے خاص کر کے جڑے نوجوان تھے ایک بزرگ آئے نے اللہ انہوں دعوان کو مل فرمائے جملہ نوٹ کرو سیاپا سارا جگ کرتا ہے اپنے اپنے رنگ وچ کرنا ہے مگر جو سیاپا کرتے ہیں وہ کوئی کرتا ہے سارا جوان مانن دیا جنہیں بیٹھے سارے سیاپا مانتے ہیں جے کئی رنگ کردار ہی بنا لو ادھی جی اسی دنیا دار ہوں سارے کو نہیں بنائے حالانکہ سیاپا کا نک بھی تاڑے ورگا کان بھی تاڑے ورگے ہاں کان بھی تاڑے ورگے حضور دے غلام سی کلمہ بھی ہوئی پڑھتے ہیں جڑے کچھ پڑھتے کہ کل کی ہے آج ساڑھے واسطے فرشتے کیوں نہیں مدد لی ہوندے ہاں جی ساڑھے واسطے کیوں نہیں ہوندے آج نماز پڑھ کے بھی جنابیت ہدایت یافتہ نہیں ہوندے ایتو سلام پھیل کے نکلتے ہیں باہر تو چھٹی کے پیر آئیے نا تو ساڑھے ایسا سبر نہیں گا انہوں نے انا ہونا پھر باہر والا نماز سے فرق نہ رہا کہ پھر انقلاب نہیں ہونا پیٹ دے اندر رحمت نہیں آنی کیونکہ سارے پیٹ دے قریب او بندے نے جڑے پوائنٹر مسیتے ہوندے جڑے پوائنٹر ہوندے نے کوئی نہ سدھرن تے جڑے ہوندے نہیں انہاں تو سدھرن بولو ورکشاپ سے جڑی گڈی جائے صحیح او ہوندی ہے جڑی باہر کرتی ہوندی خراب گڈی ورکشاپ سے جائے تے صحیح ہو کے بعد واپس آئے تے اینو کہندے نے ورکشاپ تے وہاں دے بندے پئی ایتھے بڑیا گڈی دے کاریگر واسطے ہی چلیا اے مسجد دی ورکشاپ ہے ایتھے جڑا آوے بگڑیا تے سدھر کے جاوے انہوں طہارت رکھ دیے تے جڑا آ کے نمازاں نہیں پڑھنی ہے تے زندگی ان دی گزارنی تے پھر دے آن دا فائدہ کوئی انہیں سب اسلام میں بدنام کرنا ہونے راز کرنا جانے مسلمانوں حضرت امام نبی علیہ کلمہ پڑھنے والوں انہاں بچیاں نے قرآن پڑھیا تے میں گل اتھوں توڑنی ہے تاکہ لوگاں دے بچے قرآن پڑھن لگ پڑھن لوگاں دے بچے دین پڑھن لگ پڑھن تے قرآن پڑھن والیاں دا ایمان کس طرح دا بن جاندا ہے اج لوگاں دا قرآن پڑھ کے بھی ایمان درست نہیں قرآن پڑھ کے بھی لوگاں دا چلنا درست نہیں قرآن پڑھ کے بھی لوگاں دا دیکھنا درست نہیں نام پڑھ کے بھی لوگاں دا اللہ جلنا درست نہیں جاؤ لیٹنا دے بیٹھنا درست نہیں جاؤ انہاں نے لاجوائیاں لہراج عرض کرنا چاہ رہا ہوں مسلمان بھائیوں امام نبی آقا کلمہ پڑھنے والوں حضرت امام احمد بن حنبل اصل حدیث رسول دے حافظ امام نے حضرت امام احمد بن حنبل ایک دن امام شافعی کو مل جا رہے ہیں عرض کرتا میرا سن لو دھیان رہو ایک دن امام شافعی کا بھی دل کر گیا حضرت امام شافعی رحمۃ اللہ علیہ انہاں دا نام محمد ہے باپ کا نام ادریس ہے محمد بن ادریس رحمہ اللہ المرحوم امام شافعی رحمۃ اللہ علیہ عرض کرتا سفر شروع کر گیا رستے سے جاتے آنے لے آؤ یہ کٹی گئی رستے سے کسی کے سوال نہیں
تے بہانے تراش دے کہ میں لاہور جانا کہ میری جیب کٹی ہوئی، میں کراچی جانا میری جیب کٹی ہوئی، بہانے بنائے لاہور میں نے وقت کھلوتا تے ہوندا سوئی پکار تے لڑکی نے کالا چشمہ لایا چشمے بدبو تے جناب پورے نے پینٹ شرٹ پائی تے پوری نے چنگے پھٹے پورے سوارے تے جناب لورا دا سرما تے شیشہ تے کر کے ایکسکیوز می مولوی صاحب پاس کریں گے اسرائیل کہتے ہیں اے ہم نے یہاں سے پیٹرول ڈلوانا ہے، ہم کسی ہوٹل میں کھانا کھانے آئے تھے، وہاں ہمارے پاکٹ سے جو ہے بٹوا ادھر رہ گیا تو میں کہا تشریف گھر فون کر کے جائز کیش منگا لو جڑے 30-40 لاکھ کی گڈی لئی پھرتے تھے تے گھر فون کرو سائیاں ہاں جی سچی گل کر رہا میں کیا اینک بابو پوری نال منڈا بچی کام والی بھڑے کے کپڑے پا کے سیل تے پائی یعنی پورا کشن کہ بھی اگلا سمجھے کہ واقعہ مجبور ایسے لوگوں کا حق میں جناب کتنے لوگ پاک والے بھی ہوندے نے چنگے رہ گئے جو کئی لوگ پیندے نے ایک کرایہ تے پا کے ہوندے نے ایک کرا چھڈتے نے تے جناب لوگوں کو کہے میں تیل پواؤں میں سامنے والے جلسن والوں نے کہا نہیں پوا کے تمہیں تو میرے کو پوا سچی بات میں نہ کر میرے بچوں کسی کے سوال کرنا بہت بڑا کام ہے اللہ کے نبی فرماتے ہیں قیامت نو جڑا بندہ جان کے سوال کرے گا وہ چہرے تے گوشت نہیں ہوئے گا لوگ سوال کریں گے اللہ کون لوگ نے جنہاں دے چہرے تے گوشت نہیں اللہ پاک فرمان گے اے بھیک مانگتے سن اے نجائز سوال کرتے سن اللہ پاک فرمان گے آج میں نہ دے چہرے دی رنگت دی وغا دی وہاں سی کھوڑے ہٹنے گئے گیا میں کنے بیٹھے دے میرا صورت و زیادہ سوال نہ کریا کر سوال پورا ہو جاوے پھر دوبارہ نہ کریا کر لفظ سنو دھیان نام منگیا کرو دین والا ہاتھ بہتر ہوتا ہے بڑا فرمان دے مالا والے سخی نہیں ہوندے سخیاں دے کول مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کدی گلال نہیں ہوندے تھوڑی چیز جو نہیں صدقہ کر دیا کر تھوڑی جو تھوڑی صدقہ کر دیا کر تھوڑی جو تھوڑی میں تاڑے کور کرجن دے اندر اے 16 تک پر کیج ہویا سے جو چھاگا مانگا دے اندر میں تینوں ایسے کروڑ پتی زمیندار کو کھا سکتا ہے جنہ کروں کے صرف پھوکی دسی نصیب نہیں ایک پینٹی ہونی ہے حکومت قریباً 35 لاکھ منتخب کر کے ویسے آنے گفتگو سن نام کریا کرو بچوں میں جانا میں تاکہ میں تقریر کر کے جاؤں ایک ایک لفظ سمجھا کے جاؤں تو تشریح کر کے جاؤں نام دس کے جاؤں تو بات فرمائی عرض کرتا لفظ سننے والا امام نبی آتا کلمہ پڑھنے والے پھر مدنی کلمہ کا کلمہ پڑھنے والے سوال تو اتنی نفرت ہے میرے نبی نے تسمامی زمین دے کر تسمی نبی پاک تسمامی کسی نے سی کہتے کہ میرا تسمہ اٹھا سواری بٹھا کے زمین دے اتر کے خود پڑھو ہون کسی دیکھ لو ہون تے نال مندی تے بیٹھے ہو نا تے ناکے پانی پہ آگے نا تے آدمی آگ گلاس پڑھائے ہاں ناکے پہ آگے گلاس پڑھائے سوال کر لیں گے سوال تو اتنی نفرت سی نبی پاک نو کہ آپ کی بیوی تیری میری امی جان آئی تو سا موضوع لکھیا عظمت صحابہ والے بیعت کہ میں دس جانا ہے کہ نبی دیالے بیعت نے حضور کا کردار کساں دا پائے عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک کی تو روٹی تے بیٹھے سی نا کہ کدی دوجی دفعہ نہ نمک کا سوال کیتا سی نہ مرچ کا سوال کیتا سی نہ سالن کا سوال کیتا سی نہ چپاتی دا نہ روٹی دا نبی پاک نے کبھی سوال کیتا ہی نہیں سی آج کنے بیٹھے نے روٹی کھان لگیا پورے گھر میں وقت پا دیں پورے گھر میں وقت
बीबी बेचारी एक रोटी लेट हो जाए सारा घर लड़ पैंदा कभी कलमा पढ़ के दसो हो रहा कि नहीं हो रहा ते आ इतिहास है मुस्कान दी अजमत सियाबा वाले ना अजमत सियाबा का इतिहास ते तब छपना चाहिए ना कि तेरे घर च करदार मुस्तफा दी याद वाला याद है बैत वाला जिलोना वाला आंदा ना ओना वारियां ने जाना नाले मां दिते ने अल्लाह ने रुतबे कमाल दिते ने ओना वारियां ने जाना नाले मां दिते ने सहाबा नु भी रुतबे कमाल दिते हाँ जी ऐसे का खोल के काको पता लगे सौर बुलाया जेड़े वाले मेरा जा रहा मुसलमानों इन्होंने भुट्टा साहब कहते सर पिछला भी धारणा में जावे ते महीने को मसले समझाने ने महीने मसले समझाने ने जेड़े ताड़ी मसीह च मौलवी दी पूछल चुकाउण वाले मुफ्ती ने उन्हां दी पूछला ते मैच का अब पिंडां च बहुते मुफ्ती हुंदे हर नमाज के बाद मौलवी के रहता है मौलवी का मसला दसना हालांकि वो आप बड़ा बड़ा मसला सही बहुत सवाल करते हैं अभी बात किया तो हजूर ने फरमाया कि ज्यादा सवाल ना करे कारी साहब ये तो मैं बंदे बैठे ने काल करी दी जाती बेटा तवज्जो जेड़ा लेना तारा का सुनिया ने ध्यान करो मैं गल कर रहा सा कि इमाम शाफी की जेब कटी गई इमाम शाफी की जेब कटी गई अर्ज करना चाह रहा मैं को सुनिया जो हजरत इमाम शाफी कश्ती जो बैठ गए रस्ते से किसी के हाथ नहीं कीता किसी ने देखा कि और मार भी नहीं दे जाते राम ये नहीं तो ना दर्शका के रोटी दी हजरत ने कपूर की खाती जे किसे दो दितियां दे को खाती जे किसे डेढ़ दितियां दे एक मुर्गी खाती हजरत नामी सवाल नहीं करते किसी के हाथ नहीं कीता किसी के हाथ नहीं कीता अल्लाह की कसम जे साबर वेखने दे मसना दे ईमान में 10,000 तनहा लेके किसी मुक्ति के शिकवा कभी नहीं कीता कि मेरी पूरी नहीं पैंदी ते साडे मुक्ति जेड़े हक दे नाते ने इन्हां दा मिला 50,000 भी लियावे ते आंदे मौलवी दी बेड़ा करेड़ा की वजह आलम सबर बड़ा आलम में अल्लाह की मदद बड़ी होगी गैब तो नुसरत होगी अल्लाह पाक की हां जी तवज्जो रखे जे जिन्हें तुसी ईमान वाले दोस्त बुजुर्ग खड़े जे पुत्र ते आप करी ब्लैक सूट मेरा चाह ऐदर ध्यान करनो जो मैल नहीं कटी दी पुत्र कुछ नहीं है करना साडे पंजाबी दे बैठे मसीह ते सब वाले तिले कच्ची जाओगे और कोई तो नवा मैल कटी जाएंगे या पूरा और कोई तो नाकी लैट नीचे में कुछ नंबर लिखी जाएंगे और कोई तो बात में के सीट पाड़ी जाएंगे और कोई ना काम लगे क्लासा बिल्कुल करी मस्जिद दे विच मैं ध्यान ध्यान पासे आसे मैं आ गई अल्लाह हदायत नसीब फरमाए मस्जिद ते आप क्या करो कुरान का ध्यान रखा करो रहमान वाला ध्यान रखा करो मदीने वाले दे फरमान वाला जिथे भईए गल ओदी ध्यान ना सुनिए अल्लाह मेरी ध्यान ना सुनेगा क़यामत में तेरी ध्यान नहीं सुनेगा गल ते कोई सुनाया बस गल ते ओदी सुनिया बड़ी ओदे नाल मोहब्बत पा ली प्यार पा लिया इस वास्ते ने अपने चलान में प्यार नसीब आ जाना मेरा चांद फसाना करी अम्मा शुक्रे दा सुनिया चन्ना यातियां माने ते रुंदती हवा न लगे हजरत इमाम शाफी जा रहे ने रस्ते दे विच लोकां ने एक रोटी दी हजरत एक मुर्गी खाधी फिर एक दी फिर एक
دا ہر ایک واسطے آ پہلے وقتاں دے مولوی ایک دوجے نوں ملن جاندے سن ایک دوجے دے گھر جاندے سی ہن مولوی اینجدے نے جے کٹھے رہ کے مقتدی ویکھ لن تے مولوی پتہ کیا ایک دوجے کوئی دے سامنے لاوندے اللہ کے ہر مسلک کے مولوی میں کوئی ملنا چاہیے تاکہ پنڈ فساد نہ پڑے محلے چ لڑائی نہ پڑے لوگوں کو خراب کا تذکرہ یاد رکھنا ہم تے ساری دماغ کے نبی دنیا کی بے حدا کام پھیل گیا ہے آگے گڈی چ کوئی توحید پرست بیچنا پورا کرایہ کر کے بولنا یار بندہ توحید پرست لگتا ہے کہ ہن کوئی مولوی مار بھی جاوے نا اسی سارے مولوی دے گھر کٹھے نہیں جاؤ ایک دن مولوی کے گھر سارے پاکستان کے واقعے مولوی کٹھے کر لو نا تو نمبر کا ٹکٹ دوا نہیں جانتے کیوں نہیں میرے کام میں اندر کفر چھو گیا مجھے کہنا آج چل کے میں جنازہ پڑھوں میری طرح آپ ہی جنازہ میرے کو دیا سدیاں گلا صرف قصیہ سٹیج دی حد تک دین دے مفتیاں چلیو مولوی دا دین رکھنا تو دے سچے کھبے تو مولوی دا دین پوچھنا تو دی برادری تو پوچھو مولوی دا دین پوچھنا تو دی یارہ تو پوچھو اللہ دی کفر اٹھانا ہے جنا کردار سچے کھبے ہیں ٹھیک نہیں جنا مرضی علم ہوئے کسی عملہ بادنا بخششا صرف زبان نہ زبان چلاؤں مسئلے چلاؤں حضرت امام شافعی جا رہے ہیں کہنے میں بیٹی میرے گھر وقتا امام آ رہے آئی تے کھانا پکانا ہے تے تھی بھی بڑی ایمان والی آدھی ہے ونڈ تمہیں دی کوڑی ہوندی اثر ہوندہ وچ بیاں جڑا کام ماما کر دیا وہ کر دیا دیا ماں پر تھی پتا پر گھوڑا پتہ نہیں دے تھوڑا تھوڑا اثر ہوتا ہے آدھی ہے یا اللہ تیرا شکر ہے جدے واسطے میرا بابا تجد میں چوٹ کے دعاواں کرتا ہے آج میں بندہ اپنی آنکھاں ویکھاں گی میرے گھر چ ولی اللہ آ رہا ہے آج کیڑا مولوی ہے جڑا تجد وچ مولوی دی دعا کرے کیڑا مولوی ہے جڑا مولوی دی کڈ پیچھے تجد وچ دعا کرے اللہ سونیا دی عمر چ برکت پائی او دے علم چ برکت پائی اللہ دی زبان تے اثر چ برکت پا گئی آؤ لوگوں حقیقی معنی چ دس جاؤ کیونکہ نہ بچیاں نے قرآن پڑھیا ہے نہ میں مسئلہ یہ تو شروع کر گیا ہے تاکہ لوگوں کو پتہ چلے جنہاں دے ذریعے کرام سارے تک پہنچے ہیں جنہاں دے ذریعے حدیث سارے تک پہنچی ہے انہاں لوگوں کا کردار کیسا ہے حضرت امام احمد بن حنبل دے گھر امام شافعی پہنچ جاندے نے انہاں دی بیٹی نے کھانا تیار کیتا شام دا ٹائم ہے مغرب دی نماز حضرت نے نماز پڑھی تے کھانا رکھ دیا ہے میرا سوچنے والے کھانا پنڈا دے لوگ کھا لیندے نے کھانا شام کھایا کر پنڈا لیو رات کے 10 بجے روٹی پانی چھڑ دو مغرب دا پہلو کھایا کرو تاکہ تاڈے بڑے جڑے سن سوچنے والے روٹی کھا کے تے جناب 2-4 گھنٹے پھر نہیں دے سی روٹی ہضم ہو جاندی سی بیمار نہیں ہوندے سی 10-11 بجے روٹیاں کھا کے کاپور کی ملائی پوری شوارما برگر پار پی کے پیزے بنا کے کھا کے میرا تے ساڈا پیسہ کام نہیں کرتا مولوی جی بیڑا کر ہو گیا جگر کام نہیں کرتا مولوی جی گردے کام نہیں کرتے چلے آتے رہے بڑھ کے صبح چوترا لے کے جاتے سن چوترا لے کے جاتے سن تے کلا باغ دے سے تے تیری اماں جناب دی مکہ لسی دا پڑھ کے مکھن لے کے
ہاں جی بندے نے مسیح کے قسم دے میں نام کر ساہی دان پر دینے پر قسم نہیں اے اینا پنڈا جی مانشی ہم تے پنڈا جی نعرے بازی صرف رہ گئی مولوی صاحب کے چار نعرے بازی کروالوں کے بعد جب سب بھاگ گیا دیکھا جی اللہ تیری گاری آج جنہ مجمع آیا آج کامدیاں گندہ بنے بن کے جانو میں تنو سمجھا رہا نا ایک گل حضرت امام شافعی روٹی کھان لگ پئے ایک کھاتی بھی رج کے ضرورت نہ زیادہ کھاتی بھی بڑی تے بیٹی ویکھتی پئی اج میرے گھر چ وقت دا امام آیا بیٹی ویکھتی پئی ہے میرے گھر چ وقت دا ولی آیا اللہ جانداری دا دھیان نہ سن لو میری بہنیں تو دھیان نہ سن لو میرے میاں تو دھیان نہ سن لو گلاں بڑیاں امام والیاں جو سمجھ آ جاون کنے پڑھ کے لے جاویں آندی میں ویکھتی پئی ہے روٹی بھی اس آندی اللہ والیاں دی خراب تے تھوڑی ہوندی او عشاء دی اذان ہو گئی حضرت مسجد تے چلے گئے نماز پڑھی تے واپس آئے جون لیتے لاتے لوٹا مسلا رکھ دیتا ہے میری دھی پانی دا لوٹا باندھے حضرت انہاں رات پانی دی لوڑ پوے تے لبنا نہ پوے لوٹا پانی دا لاگے رکھ دیتا تیرے پرونے سون تے ساری رات خبر نہیں ہوندی میرا پرونیاں نو بوا مار کے سو جانا ہے ایک لاگے جماعت نماز مشیے تے لاگے لوٹا مسلا ہے پانی دا پڑھ کے تین رکھ دیتا اللہ والیاں دیاں راتاں مسلے تے دیاں نے دن گھوڑیاں دیاں کاٹھیاں تے ہوندے نے نیکاں کرن والے دین پھیلاون والے لوگ ہوندے نے حضرت امام شافعی انہاں دے گھر وچ لیٹ گئے نے جیوں لیٹے فجر دی اذان ہوئی اذان ہوئی تے اٹھے اسی طرح مسجد تے چلے گئے نماز پڑھی درس قرآن سنیا آج بستہ تے ویلیاں ہو گئیاں اگے پنڈا دے علماء درس سنتے سی بیبیاں چھتاں تے بیٹھ کے سندیاں سی آلی حلقوں تے سندے ہوندے سی ٹریکٹر والے ٹریکٹر روک کے سندے سی یہ انہاں دا درس بڑا سونا ہے مولوی صبح درس قرآن دے تے لوکاں نے چاٹ کے بہنا لوکاں ریچ کے بہنا لوکاں نے سوچ کے بہنا یار یہ انہاں دا درس سن رہے اور چلیا جہان دے اور میرے سونے میرا میں کل گردوارے گیا ننکانہ صاحب بیٹا تو میرے والی بڑی قیمتی گل سی اللہ جاندا میں لگن بڑا قیمتی سی ایمان تازہ میں لارا نہیں گردوارے گیا ننکانہ صاحب میں تے جمعہ پڑھایا تو میں کیا گردوارہ ویکھ کے آواں اندر گیا تو انہوں نے مینوں دسیا کہ اساں گرنتھ صاحب اپنی صرف گردوارے چ رکھی ہے گھر چ نہیں رکھ دے اسی قرآن گھر چ رکھ دے میں کہا ہاں جی کہندے اسی اپنا کتاب جیڑی ہے اینو گرو دا درجہ دیتا گرنتھ صاحب کہنے اے اسی گھر نہیں لے جاندے ایتھے آ کے پڑھنے میں کیا کیوں کہندے ادب کرنے اپنی کتاب دا اج کنے مسلمان نے جڑے گھر چ قرآن بند کر کے رکھ کے بیٹھے نے جنہاں دے بڑے گھر چ اونچی آواز چ قرآن پڑھتے سی اج میرا بڑے بھی سنتے تے میرا بیبییاں بھی سنیاں تے بچے بھی سنتے کسے گھر چ اونچی قرآن پڑھن دی آواز نہیں آندی اج کنے مسلمان نے نظر آ رہے ہتھاں تو آنسو کے خون دے آنسو ہوندا ہے ادھر نظر لگ گئی ساڈا اصل اسلام جدھر چلے گیا ساڈے کول آپ قرآن پڑھیا ہے انہاں بچیاں نے بزرگوں نے ہاتھ جوڑا قرآن کی تلاوت روز کریا جے جس گھر چ قرآن کی تلاوت ہوے اودے والے ایک چار سنن لگ پڑن چون سنن دا ثواب ایک نو پنجاں دا ثواب او کیویں جنہاں چاراں نے سنیا ہے انہاں سنن والے نو ثواب انہاں سنن والے نو ثواب قرآن ایک نے پڑھیا ثواب پنجاں دا ملیا ایک دا اپنا تے چار جنہاں سنیا ہے میرے بڑے قرآن کی پڑھدے سی بیٹی نے لے گیا ناشتہ لگ گیا درس قرآن ختم ہویا امام احمد بن حنبل امام شافعی کھا کے ناشتہ لگ گیا رج کے کھادا کھاندے امام شافعی دی آنکھاں ڈرن لگ پیاں آنسو بہن لگ پئے آندے پتر احمد میں تیرے گھر آیا تے کیا میں روٹی ضرورت زیادہ کھاتی بیٹی دی کان لا کے سن دئیے کن نال اودوں کہڑیاں کرنا تیریاں پکیاں ہوندیاں سی او کچیاں کہندیاں چرین والے لوگ اج دیر
سنا کے اج میں دساں تیریاں مستاں پکیاں تے ایمان کچے انہاں لوکاں دیاں کھجی دیاں مستاں سی تے ایمان کتے پکے جے کدی سمندر چ وی دوڑنا پیا دنیا چھالا مار دتیاں سی کھجی دیاں مستاں سی تے بنا مٹی تے پتھر دائے تے چونے تے گل بڑی بڑی کر لگا ہے اج کہنا لا کے قرآن دوبارہ تے لکھ دیتا جے تے مکھیاں پہن مکھیاں جو مرضی تے کھاتی تیرے گندگی پھیلان تو قرآن دوبارہ کی زینت بنا دیتا ہے امام شافعی کی آنکھاں ڈول گئیاں کہنے نے پتر آمد جدوں میں تیرے گھر آیا ہوں میں کھانا کی ضرورت ہو جاتا کھاتا ہوں میں دی خیال تھوڑی ہوتی ہے میرے بچے جدوں کوئی شادی نماز قرآن پڑھیا اج کیڑا مولوی ہے جڑا جلسے تے آیا ہوئے تے بیٹھ چوٹ ہوئے تراویاں پڑھیاں جان تے پورا قرآن مولوی دے مگر کرو گے سنے سوا سوارا بیٹھ کے سنے کرو گے سنے لوگوں میں گل اپنے جویں فٹ کرا بڑا اوکھا کام امام شافعی سفر دے تھکے آئے نے امام احمد کے پیچھے نماز بھی پڑھی ہے ارادہ صداقت سے رسول کا حافظ امام ہے یہ کون امام احمد ہے آپ میں دسل راتیان امام شافعی نے قرآن سنیا ساری رات لیتے رہے سویرے اٹھ کے آتے نے پتر جڑیاں تویتنا قرآن دیاں پڑھیاں میں نہ سون نہیں دیتا میں ساری رات اتنا قرآن نے غور کیتا 108 مسئلے کم و بیش میں رات وچ دی سیدھے کر لے قرآن دی تفسیر بنا دیتے شریعت دے مسئلے قبلے نہ تاوچوں 108 مسئلے ساری رات میں ستا نہیں میری آنکھ نہیں لگی میری آنکھ سنتی پئی ہے انہیں سوچیا سی تجدوی نہیں پڑی تے سنتے رہنے بدگمانی نہ پھیلایا کرو لب سنیا دیتے آنگڑ امام شافعی دیکھتے ہیں شامہ پہیاں نے کھانا کھاتا ہے ناشتہ کیسا تے آندے نے پتر آمد میں روٹی بھی زیادہ کھاتی ناشتہ بھی زیادہ کیتا ہاں اس کھاتی تسی روٹی بھی زیادہ کھاتی ناشتہ بھی زیادہ کیتا پتر آمد ایک مسئلہ سن لاؤ میں جب واسطے آیا میری جیب کٹی گئی میں کسی کے ہاتھ نہیں کیتا تمہیں کیا سی میرے پھول بھی پیلے ہوئے میرا جسم کا رنگ بھی پیلا میرا پیٹ سب کے نام لگا کہنے استاد یہ کہنے میں کسی کے ہاتھ نہیں کیتا میری جیب کٹی گئی یہ کسی ترس کا کے ایک روٹی دیتی میں کھولے جو ایک برکی کھا دی یہ کسی دو دیتیاں دے میں ایک کھا دی یہ کسی دن دیتیاں میں برکی ایک کی کھا دی کہنے استاد جی کیڑا مان کے لئی انہاں مرضی نہ دیتی سی کھا لینی سی کہنے ایک کوئی گل نہیں کھان نہیں دیتی مینوں ڈر لگتا سی کہ حرام دا لقمہ میرے پیٹ چ نہ چلا جائے حرام دا لقمہ میرے پیٹ چ نہ چلا جائے میں نے میری برکی کھادی قرآن دی ناسن اج سس جاواں کر کے کہ قرآن تے پڑھ لیا جے کہتے اس قرآن نے کیا ہے جدو جان جاندی ہوئے حرام کھا کے بھی جان بچا لیں گے ٹھوکے کھا لو میں قرآن دی نہ سمجھ او بھڑیاں کھا دیا میں لگ پئی آدھے استاد جی میرے کو رج کے کیوں کھا دیے کہتے ہیں اور میرے پتر آمد امام آمد بڑے انگل کہتے ہیں شیخ صاحب میں اس وجہ تو رج کے کھا دیے اس وجہ تو تیرے کر روٹی رج کے کھا دی تیرے پر پیغمبر دی مان دے جڑا پیغمبر دی مان چ خیال نہیں کرتا اور کسی دی مان چ بھی خیال نہیں کرتا آج کتنے بیٹھے نے تجتا پڑھتے ہیں تیاں نہ حق مار کے بیٹھے نے کتنے میرے کے بیٹھے نے تجتا پڑھتے ہیں پہنا نہ حق مار کے رگڑی بیٹھے سور کھا رہے نے پتران کھوا رہے نے خنزیر کھا رہے نے پتران کھوا رہے نے بڑیار کھا رہے نے پتران کھوا رہے نے نہ رب دا ڈر نہ قبر دا ڈر نہ حشر دا امام شافعی روٹیاں تین لبیاں نے کشتی چ ایک مرضی نہ دیتی دو مرضی نہ دیتیاں تین مرضی نہ دیتیاں میں پر صاحب روٹی دی ایک کی برکی کھا دیئے کہتے ہیں ڈر لگتا سی کہ
دے حرام دا لقمہ میرے پیٹ چ نہ چلا اینا لوگاں دے ذریعے اینا لوگاں دے اچھیاں اکھاں رویاں نے لفظ سنیا دے اج ہاتھ جوڑ کے کہاں بیٹی اونچی اونچی رون لگ پئی امام احمد حضرت امام احمد ابن حنبل اندر گئے میری دھی روئی کیوں ہے آن لگی علی بابا روئی اس واسطے آج پتہ لگ گئے امام شافعی تہجد میں میرا بابا دعا کرتا ہے آج پتہ لگ گئے واقعہ اپنیاں دعاواں دے استاد نے جنہاں دی رات حرام دی فکر سے گزر گئی تے صبر حلال حرام دی پہچان کی گزر گئی سارا سفر ہی سوچتے رہے کہ حرام دا لقمہ پیٹ چلا چاہیے تو جی مرضی شاید پھڑ کے کھا لیں گے جنہیں کوئی مرضی روٹی پی جانا ہے جنہیں کوئی مرضی لسی پی لینا ہے جنہیں کوئی مرضی دودھ پی لینا ہے کہیں دیکھا یہ دی کمائی کس طرح نہیں ہے مولانا معین الدین سلفی لکھوی رحمۃ اللہ علیہ اور بھی معین سنیا نا بابا جی نام تساں ویکھے نہیں ہون گے جڑے بابیاں نے دیکھیا ذرا ہاتھ کھڑا کرو مولانا معین الدین سلفی لکھوی رحمۃ اللہ اینا بزرگاں دی عمر چلا برکت پائے تے تانوں سرور مارنا ہے ناصر مدنی تانوں سرور ماردا ہے تسی ولی اللہ دی زیارت کیتی ہوئی ہے میں تے گناہگار ہے اور بھی معین الدین چلے گئے ایک کپ روٹی کھان تے روٹی تے بیٹھ کے آندے نے میں روٹی نہیں کھانی میرے جو سود پیاز دی ہوئے ہوندی ہے جدو بندہ حرام تو بچنا چاہے اللہ بچا لے چاہے اونچی والا جدو بچنا چاہے سبحان اللہ مولوی معین الدین سلفی صاحب نے روٹی چھک دی تھی انہیں کہی معاف کرنا بالکل میں سود خور پر آج تو بعد نہیں کھاواں گا پر روٹی نہ چھڈو کہتے آج نہیں کھانی پھر پکائے گا تے کھا لوں گے آج کنے بیٹھے اپنے اپنے کردار کے بین زیری نگم سپورٹ پروگرام آوے تے میرا 12,000 کی خاطر مان گوام دے دے بہن لوا دے دے رشتہ دار لوا دے انا چک لنگا بھی دلوا دے 12,000 انہوں ملنا چاہیے جلے پر ککھ بھی نہ بیتے انہوں میرا مدد مل جاوے جنہوں روٹی عزت دی لقب نہیں انہوں کی روز زکاة کا مال ہے کہ ادارہ کرنا انہیں بیٹھے بیٹی اونچی اونچی رون لگ پئی اللہ جاندا بیٹی اونچی اونچی رون لگ پئی پھر مولوی معین الدین سلفی صاحب دی گل سونی ذرا سنیا تے دھیان نال امام احمد دی بیٹی اونچی اونچی رون لگ پئی امام شافعی نے پیار دیتا امام احمد نے تیاں ہوندیاں اج کنے بیٹھے ارادہ کر لو تیاں دیاں ماں واپس کر دے سب رکھی بات اج کنے بیٹھے وعدہ کر لو تیاں دیاں ماں واپس کر دینیاں نے پتراں دیاں ماں واپس کر دینیاں نے محلے دار دیاں ماں واپس کر دینیاں نے ہمسایہ دیاں ماں واپس کر دینیاں نے رشتہ داراں دیاں ماں واپس کر دینیاں نے سجناں دے متراں دیاں وارث ماں وارث کر واپس کر دینیاں نے میں جدا پانی چوری توڑیا او دے کول دنیا جمع بھی مانگ لینی ہے جدا حق کھاتا ہے ایتھی ماں بھی مانگ لینی ہے ایتھوں دی آکڑ بچی چنگی ہو جدی آکڑ رب نے توڑنی ہو انہیں سارے جہان کے نیو جائیں شہیدہ میں دوزخ نو جائیں شہیدہ میں جہنم جو جائیں ایتھے ہی آکڑیا ختم کر لا کر گل بڑی وڈی ہے بزرگوں آج تیاں نو فون کر لو میری بیٹی امام شافعی کسے دی جتی روٹی انہیں جو ایک بھڑکی کھائے تے ڈر کے کھاندا تے حرام دا لقمہ پیٹ چ نہ چلے گئے قرآن کہندا سورۃ الانفال ان اللہ لا یحب الظالمین ایمان محبت نہیں کرتا اج کنے بیٹھے نے جڑیاں تیاں تے بہناں دے او بزرگوں کیڑیاں تیاں دے حق مارتے اے کون ٹیلی فون اور لوگوں نے شہرا فرقہ گجرا بڑے دے علاقے ایتھے ایک بچی دا باپ فوت ہو گیا اے دے جنازے نال بڑے بڑے لوگ شامل اے دے بھرا بھی شامل تے عزیز بھی شامل تے جنازے نال ایک بندہ کھڑا ہو گیا آندا لوگوں میں 12 لاکھ
چاہتا سی میں مر جاواں میری ماں تے میرے وارثاں نوں دے دینی جے میں کہندا میں 12 لاکھ دینا ہے میں دیکھنا سی حقیقی وارث کون ہے جے میں کہندا میں 12 لاکھ دینا ہے اے پتراں دا سی میں وارث اے بھراواں دا سی میں وارث پر میں دیکھنا سی موہیاں دا کون وارث بندا ہے کہندا اج پتہ لگا ہے تیاں کار ماپیاں دے رحمتاں میں ہوندیاں ماپیاں نوں دکھ آوے دکھ بدلے رولیاں ماپیاں دا دکھ سن رات تر پیندیاں توے تے روٹی ہوئے روٹی بھول جاندیاں میرے سونے میرا تیرا پاسی آؤ میرا کسوریا چلا گل بڑی بڑی کر لگائے اج کنے بیٹھے جے لوگوں کل مانتے ہو رہی ہے آدھا 12 لاکھ کا دینا ہے میں دیکھنا سی حقیقی وارث کون ہے اج کنے بیٹھے جے اج جا کے پیار کر گئی کیوں تیاں ہوندیاں میں بیٹا بیٹھ جانی چاہتیاں ہوندیاں میں دولتاں بگانیاں سارا کیڑا زور بابلا اللہ جانتا ہے بیٹا اور بات کرتے پر چلو دے تیاں ہوندیاں میں دولتاں بگانیاں سارا کیڑا زور بابلا جدوں چڑھنے روح راتا وکیل نے دے پیڑے جج اشری سین بوٹا صاحب بہت بڑے جج دہشت گردی دے جج نے پوچھ لیا جی جا کے کتنیاں بیڑیاں دالتاں چ رولدیاں نے حصے لے لی کتنیاں بہناں رولدیاں کتنیاں پھوپھیاں رولدیاں دالتاں چ تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدوں چڑھن تیاں نوں جوانیاں ماپے دے دور بابلا نیویں پا کے اٹھ تر جاندیاں اونچا کتی بھی بابل کے بولیاں بگانے ہاتھ ڈور بابلا میں نظمان ہے کردا ہوں میں بڑی قیمتی گل سنائے میں ہاتھ جوڑاں گا ماواں تے بزرگاں کے تیاں دیاں ماں دا دے کے مریا جے اے پتر دے نوانی باندے بھائیاں کدی نہیں ماواں بڑیاں ماواں ہوندیاں نے ماپیاں دے کر تیاں دے لئی کدوں کوئی میں کسورتی کسی عدالت کے جا حصہ دین والا بھی مسلمان حصہ دین والا بھی مسلمان وکیل وکالت کرنے والا بھی مسلمان جج بھی مسلمان اج میں کنا نو مسلمان کہواں اج میں کنا نو نمازی کہواں اج میں کنا نو تہجد گزار کہواں اج میں کنا نو سیاحت کرنے والا کہواں اج میں کنا نو نبیوں کرنے والا کہواں ہائے اللہ میری توبہ مسجد دے اندر نماز پڑھ کے لوکاں دیاں دیاں نوں دالتاں جروندے نے اپنیاں جمیاں نوں دالتاں جروندے نے پھوپھیاں نوں دالتاں جروندے نے بنواں نوں دالتاں جروندے نے اور سکیاں پوتریاں تے دوتریاں نوں دالتاں جرولن والیاں نہ نبی نوں منیا نہ رب نوں منیا نہ پاکستان دے قانون نوں منیا تو منیا کینوں ہے بھابیاں کدی نہیں ماواں بڑیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے کر تیاں دے لئی کدوں کتھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیل سی ماں دے ساواں تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں بھابیاں ویکھ کے مکھ جا موڑے شکوے نہیں کراواں کتنے بیٹھے نے کہ پیرا دا حق مار کے بیٹھے تیاں دا حق مار کے بیٹھے پھوپھیاں دا حق مار کے بیٹھے ہر لوگوں اللہ والے دا رزق حلال ہوندا ہے حرام نہیں ہوندا اللہ والے دی دولت حلال ہوندی حرام نہیں ہوندی
اللہ والے دے مرے حلال ہوتے حرام بھی ہوتے اللہ والے دے کولوں کوئی لے دے تے خوش ہوتے نے کھو کے خوش نہیں ہوتے تو ساتھ ساتھ حج کری کرنا عمرے کری کرنا ہے آج کی تقریر اگر تو پلے پڑھ لی تیری زندگی تے انقلاب آ تو سوچن تے مجبور ہو جائے گا بھابیاں کدی ماواں بڑیاں ماواں ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر دیاں دے نہیں کدوں کوئی تھاواں ہوندیاں نے بھابیاں ویکھ کے مکھ جا موڑے شکوے نہیں بھراواں نال سورا کر مینوں چنگا لگدا پتاں والی ہو گئیاں دکان لوٹی کوئی کہے گا میں کھیت لوٹیا کوئی کہے گا میں مسافر لوٹیا دو درجن دا زمیندار جنہیں دی دا حق نہیں دیتا ہوئے گا برا دا حق نہیں دیتا ہے گا اللہ پاک فرمان کے تیرا کی قصور ہے آگے گا ربا ایڈ کے دلوکان لوٹ دے سی میں اوٹا کوئے جنہیں سکی جمی اٹھا کا مارے گلیاں تیرے الہباد کول پینڈ ایک کبیرہ پڑھنی دیتے 4-5 درختوں کے انہاں نشان دے کرونی کے جب میرے میں تجھے براہنی کیا میرے میں نشان دے ہی تحصیلدار پٹواری نہ آئے تو ایک برا لڑ کے مر گئے ایک برا نے 4 بھتیجے دے ایک برا پنجے پیو بت مار کے ڈھیر کر دیتے انہاں چون دی ماں اینا کام کیتا تیسرے اللہ پیاری ہوگی کیوں پتر پوئے گی بول دے ناصرہ پاوے ہو کے بن فقیر وہ پیروں تیوے چودیا مر کے چنا پتر دے فقیر ہو کے بن دے بول دے اس پیتے وہ درخت ہوتے کھڑے رہ گئے ایک گھر جو 5 جنازے اٹھے ایک دن دے 6واں تیسرے دن یہ دنیا نہ باندھی میں قرآن پڑھا کل متاع دنیا قلیل وما الحیات الدنیا الا متاع الغرور
میرا بابا میرے تو ہی زیادہ سونا پر میں جدو قبر تے جاواں مٹی پھڑ کے شیر پڑھنا اور پترو نام کسے دا حق مار کے مریا دے اور نام کسے بھی چیز دے حق ماریا کر سنیا دے میں قبر تے شیر پڑھنا میں ایتھے چاند منور سلطان دے قبری پاک ایتھے چاند منور شیر پیا پڑھا مینوں نہیں پتا سی اماں سوندی پئی ہے میری آدت میں پوری تو بیٹھ تھلے سڑ کرتے سیڑھی چڑھتی اور نہ کے گریڈ میری اماں دی جو پیر تھا ادھر شیر پیا پڑھا پیار ایتھے چاند منور سلطان دے قبری پاک رٹیاں ہون سہاگنا اجے منو نہیں میری موت لگتی میری شیر پڑھ گیا دماغی پہ گئی شوگر کی مریض ہے بھی میں شوگر نہ پہ دیکھا تبھی میں کر سمجھائی پترو تھکی اس چیز واسطے ماریا دے جڑی آخرت پر بات رہا یہ جتے ہر تھکی آخرت پر بات کرتے ہیں جتے گل سمجھانا جانا سنو خالی قرآن پڑھتا پیدا نہیں امام شافعی تے امام نے دسیا ہے قرآن والے بھی بن کے اٹھا دے آپ دوبارہ تو یہ ہے نہیں قرآن آپ قرآن میں کہتا ہے خالی کرتا نہ لکھو اپنے کردار پہ لکھو اپنی قبر نہ لکھو اپنے عمل نہ لکھو اتنے قبر ایک قرآن لکھی ہوگی دیکھو جی مجمع دھیان نہ سو رہا ہے میں اٹھان پہنی پئی ہے نا مجمع کہنے تھے آنے کا سمان کو اللہ دی رحمت اتر دی پئی اور کال بڑی بڑی ہے نا قرآن ہمارے آدھی گل سنیا دے میری پہنا بھی دھیان نہیں بہن مجھے چھوڑ قرآن دے مجھو میرے وقت ادھر اگے کر دے اللہ پاک کا قرآن ہے چھیڑنا مجھے دھیان سن بڑی بڑی گل سمجھاؤں لگا بچے توجہ میرے وقت کے بڑے آسمان والا کر دے رحمت پر ساریا دے دلان چکال اتر دی پئی ہے میں سمجھانا چاہنا پیار نہیں بہنے تو بھی سن اے جتنے برا بیٹھے جڑے سکیاں پہنوں چھاڑ کے بیٹھے کہ حصہ لیا تو تیرا سڑا مرن جیوں مکا پہنا جتن سانس میرا مار دی ہے نا یہ ایڈی ساؤ دی تیرا پراتے کو کیوں نے چھڑ دا کہ اگر پتہ کی بندہ ہے نہ سویا جو کی میرا پیتیا جو کی ہمیں لوکا دیا جد اجڑن دیا اور جادیا اللہ جاتا لفظ بڑا
کے لوٹا کھڑی ہے بیٹا بیٹھ جو دبا یہ آگے تو 2 منٹ بیٹھ لوٹا پانی دا بھریا کہ محمد ابن حنبل دا جنازہ ہے بولو کیدا جنازہ امام محمد ابن حنبل دا جنازہ ہے انہیں لوٹا پانی دا بھریا ہے دیکھا کو بندیاں نے پوچھیا نہیں امام ایتھے امام محمد دا جنازہ ہے دی پوتے ادھر ہے آدیا پانی میرے نال وضو کر لو شاید میں نہیں بخشی جاؤں جدو ایمان انداوے دلو کی جنازیاں دے واسطے وضو قرآن نمی ترسدے نے او امام احمد نے قرآن دی تعلیم دسی جے لوگو اے قرآن ہاتھ لے کے دستا پیا جنہ اس قرآن کا تعلق بنایا ہے عمل والا ہو عمل دے جنازے تے پھر لکھاں لوگ شریک ہوندے نے تے پھر 28,000 غیر مسلم ایکو دن جنازہ ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نہ جیز نہ ٹیلی نار نہ یو فون نہ پی ٹی سی ایل تے کوئی انہوں موبائل نہیں سی نہ جہاز تے نہ کوئی ریل تے نہ کوئی ٹریناں بولو بیڑیاں کا سفر بولو کی سفر سی بیڑیاں دریاویں جو بیڑیاں پارے ہوتے پہنچے تے دسو نا اس وقت جب لکھاں بنے کیوں بچے ہو سکتے تے لکھاں اپنی مدد آپ کے تحت پہنچے کیوں پہنچے کیوں بچے انہاں قرآن نہ پیار پایا سی اللہ نے دنیا بھی بہتر بنا دی تے آخرت بھی بہتر بنا دی میں سارے منڈے نے قرآن پڑھیا مجارے پیو سویرے اٹھ کے رکھے اٹھ کے قرآن پڑھ کوئی نہیں جب پیو نہیں پڑھنا بچے نہیں کتوں پڑھنا جب ماں نہیں پڑھنا تو قرآن نے کتوں پڑھنا ہے بیٹا بیٹھ جا نیچے بیٹھ کے گفتگو سن اللہ جاندا کتنا سونا واضح لفظ سنیا جے میں اپنی بہنوں کو کہاں گا بہنے تو بھی دھیان نہ سن لا بیٹا بیٹھ جانا میرا تو بھی دھیان نہ سن لا اتنا مجمع دھیان نہ سن لا پیا ہے مینوں بھی ٹھنڈا پیندیاں پیاں نے دھیان نہ سن رہے تے سنی ذرا دھیان مولوی محی سلفی لکھوی رحمت اللہ علیہ ایک دن جمعہ پڑھاؤں جان لگے راج گڈی دا تیل مک گیا تے ڈرائیور نو آندے نے تم لوٹا پانی دا بھر کے لیا لوٹا پانی دا بھر کے پنا جا کے اللہ نو کیا تیرے کام چلائی تے گڈی نو سٹارٹ کر دے تے لوٹا پانی دا اوچے بیٹھ تے تیل پاؤندے انہاں کہی گڈی خراب ہوئی تے پا دے تے پایا نا گڈی سٹارٹ ہو کے چلے گئی اوتھے جا کے تیل کو آ کے لیا وہ جگہ نے تو پائی لایا سی تیل کو اے اللہ والیاں دی زندگی بڑی اونچی تے سچی ہوتی اج کنے بیٹھے ذرا ایمان نال دسو سارے آندے نا رب دیندا ہے پر سارا یقین نہیں اونچی پر ساڈا یقین ایک امام صاحب گزرے ہیں انہوں نے کیا کہ واقعی اللہ رزق دیندا ہے اوتھوں دیندا ہے تو گمان نہیں کرو کہندے ہیں اللہ وما من دابۃ اللہ دے قرآن نے کیا ہے میں اوتھوں دینا تو اچھا قدر میں بیٹھا نیند پہن لگ گیا ایک گاڑ چ نبی کان کے سامنے نیند پہن لگ گیا چکر چل گیا ایک قافلہ لگ گیا نا قافلے والے نے ایسے آپ گاڑ چ کھلونے نیند روکتا ہے نا پھر اگے تے دیکھیا نا کہ صوفی صاحب بڑی سونی داڑھی تے ستے نہیں کہندے نہیں یار ایک پتہ نہیں بیمار نے انہاں ہلایا نا صوفی نے سگو کیس مار انہاں کہ یار پانی پینے صوفی نے سگو کیس مار انہاں کہ یار نے پانی نہیں پینا پانی ٹھنڈا ہے آپ نا گاچیاں دا تازہ دودھ دھو کے نا اینو کھیر کھوا کے پوری تے خدمت کرے صوفی انہاں نے کھیر پا کے گاچیاں دا دودھ چویا تے چو کے کھیر بنا کے نا آدھے صوفی جی کھیر تیار ہوئی کھا لو ان صوفی ان سے کیس مار دی امام صاحب نے کیس مار دی نا تے کہندے نے انہوں نے آکھیا بزرگ کمزور ہو گئے نے اٹھیا نہیں جاندا تے انہاں نے جناب دی گل نہ لا کے نا تے چمچ لے کے کھوایا پھر انہاں کیس مار دی دال سمجھ کی سمجھ انہاں دال کوٹ گئے انہاں کہا دیکھو
اینی کمزوری ہے دند بھی نہیں کھلتے انہوں نے ایک ہاتھ نہ باز پڑی اچھا سمجھ وہ بولو نا ایسی باز پڑ کے نا تے ایک ہاتھ نہ نا منہ وچ کھیر تل کے کون لگے صوفی دی اچھی اصل لگ گئے تے کہندے نے مار کے اسی تیری خدمت کردا ہے کہ کمزور ہے وہ اصل نہ پیا آندا ہسیا تے اس واسطے جے دین تے آوے تے بادشاہ پاڑ کے بھی دیندا اور ساڈا یقین پختہ نہیں اچھی بولو ساڈا یقین اگر ساڈا پختہ ہے سب سانو بھی آؤ تانوں میں گل سناواں توجہ بھائی میں تانوں گل سمجھا دینا ایک بندے نے کلا زمین دا ویچیا کلا زمین دا ویچیا اودوں لوکاں کو پہلے مربے ہوندے سی پھر کلے ہو گئے بولو پھر کلے ہو گئے ہن مرلے ہو گئے آگلی نسل کو ترلے ہو گئے آج جنی بیٹھی ہے دیکھ لو ایک دو مرلے کے بندے نے مرلے کئی بری جاندے پہلے آپ کو مربے سن پھر کلیا چاہی گل پھر مرلے چون چاہے اگر پنڈا دیا مسیطہ نے نام پائیں کلے زمین ہوندی سی 6 کلے لوکی لا دے دے ان اگلے کورا دی گواہی ہوندے ہوندے لیکن بولو تو صحیح کورا دی زمین آئے اللہ عمر کی برکت فرمائے ہم سب کدھر چلے گئے سے اللہ عمر کی برکت فرمائے جنہیں پر چلائے دے یاتیاں مانو توجہ میرے بیٹا بیٹھ کے گفتگو سنیا کرو امام نبی آدھا کلمہ پڑھنے والو اجدہ باز نصیبہ نہ ہوتا ہے نصیبہ نہ کیتا جاتا ہے لفظ سنیا دے لیا یار روک زین بوٹا سب کہتے سن اجدہ باز کرنا سارے بیٹھ کے مفتیاں دی جنہ کی سوچ ٹکانے آ جاوے مسئلے کئی بندے مولویاں نو ایویں سمجھ دینے یا چھٹ بنا بنا بھی کوئی مولوی ہے نہ سمجھیا کر میرے اچھا ایک جلے بیٹھے ہیں سر دی ہلا رہی وجہ کیا ہے میرا دل کوئی کمال نہیں سبھی شہنشاہ اپنی اللہ میرے منہ کٹا کے اپنے بندیاں دے دلا چتا رہتے آئے میری دے کوئی اوقات نہیں میں صرف تانوں سمجھانا ہے جنہ بندیاں دے پیچھے بندیاں دی کردار کشی کر دے میرا کدی کردا کر کے اپنے آپ ہوئے پیروں میں دے اللہ تینوں ولی بنا دے ہاتھ منجے دے دے نہ پیاری کر اگے رب دے کے آزاری کر اٹھ سجا دے اسماری کر اٹھا روڑو کر شہلا دے تو سائیں وحدت بنا دے بجا دے تو دل کرسیاں دے درپا دے تو جڑی آگ جبرا دے رکھ دی گئی تجھ سجدے دے تھرو سکتی نہیں جتوں روکی گئی وہ تو ہاتھ دی گئی تلا سرپ نے سوئے چلاوے تو اوہ اثر نیت میں ترے تھے آمنا نہیں اثر نیت میں اور مدنی نیت میں تیرے پیٹ آمنا نہیں وہ تو سننا آسان سننا نہیں پچھلے دنوں جب میں کٹے بڑے موت دل منہ جو بچ رہے ہیں میرا دے اس دن دا یقین بد گیا ہے جدو مالک بچون تے آوے تے موت دے منہ جو بچانے دائیں رہوں اللہ نو بڑے قریب تو میں ویلے اپنے مالک ہر بڑے یاد رکھیا کرو جدو میں لاہوروں گیا تے ہستا کھیڑتا واپسی آیا تے روتا اللہ تے اس دن دا یقین بچ گیا ہے مالک ہر کڑی تیری آج گزرنی چاہیے پتہ نہیں زندگی دی کیڑے موڑ تے شان ہو جانے یقین دے پہلے بھی سی پر امر کو تو ہوتا ہے جدو بندہ ٹھوکر کھا ہے نہیں بیٹھے سارا ہے کوئی حال پیشی پڑی جیگر پڑی شام پڑی عشاء پڑی پھر ہو دن چڑھتا پھر ہو جنایا پڑھتے پھر ہو ہاں دیکھ کلا زمین دا میں ویچنا میں دوسرا دا کنے دا کہنا ہے دا کہنا لینا ہے کہنے لینا ہے کنے دا دینا ہے دا دینا کلا زمین دا لے لیا انہیں جوت نہیں جوڑی لے کے پہلی ماؤں رکھ پہ تے
دے تھلے پالا سمجھتا بولو اے جڑا پالا غریب والی کام کر کے لاؤ دے اپنے کام کر کے بولو غریب کی پیری قوم جاؤ تو پھالے اٹھتے رہتے وہ پڑا ہی نہیں مرتا یہ اپنے وری آتے یادہ ٹائر بھی ٹریکٹر کا بیچ ہی بات ہے یہ پہلی طرح چلی پولی ہوئی کئی مانی گیا کیونکہ چوتھے دن کریک توڑ دیئے اسمانی صاحب مدنی صاحب پارا آ گیا ہے کوئی دعائی کر دو پارا ہونا نہیں جنہیں غریب تے ظلم کیتا ہوئے اللہ دا ظالمہ میری جنگ شروع کر دو اب پٹر مولویاں بڑی پھینکی لگتے ہیں پٹر مولویاں انہوں بڑی پھینکی لگتے ہیں یہ ویندے بھی رہتے ہیں یا ساڑھے پیٹ دے زمیدار پانی چوری کرتے ہیں یہ پھر آکھی ہوتے ہیں یا اللہ عجیب انہوں بخشی چلے مصیبتوں کا اندر کی اگلی مسجد وہ تو کٹن کے اگلے پہ لگ جو اے نہ لوگا نبیوں پہ لوگ کر دیتا تیری میری کافی نبیوں شہروں کر دیتا بستیاں چھکر دیتا نبیوں نبی کریم نبیوں دے سردار دے رسولہ دے سردار دے ساری کائنات دے امام دے نبیوں دے امام دے رسولہ دے امام دے منچیاں دے اچھے دے سچیاں دے سچے دے سونیاں دے سونے نبی کریم نے مکیوں کر کے دے یسرف پہ زندہ اللہ نے پھر مدینیوں میں آکے مکے چباریا اللہ نے ساری کائنات دے مدینے دی ریاست بنوا میں جنہیں پڑھنا دے مولوی بہنا ہے یہ جنازہ پڑھانا گیا دے یا اللہ چوبیان بخشی تو 65 کلے دا مالک ہوندا ہے تے نتیجہ کریدا نہ نام کسی ناتی پہندا اے آکھی دے جو کہ پکھے لوائے نے اللہ بخشی جب قبر چ گیا نا نال مولوی نے پھینٹی کھایا مولوی ہوے جڑا مولوی میو دی سمجھی صاحب بات کو کہے آج تیرے کا روٹی نہیں کھانی ملو جو سود دی ہوئے بیٹا میں چھوڑ دیا سکیا لیا دھیان کر ایدھر دھیان کر میرا چاند تو سارے مجھے دا بیڑا کرنا چھوڑ دے تو دے گلہ مکہنا لگانا اور دیکھو گے ایڈا سنا مدمہ تقریر ہو رہی سی اصل جے شیطان چاہتا ہے کوئی نہ کوئی گل پاسے جاوے تے نہ بندیاں دے دھیان پاسے لاؤ اس کام کا حربہ ہوتا ہے کوئی نہ کوئی گل میں توڑتا رہتا ہے تاکہ لوگوں نے دھیان پاسے لاؤ انہیں کلا زمین دا بیچیا تے انہیں دے دیا بولو نے کلا بیچیا تے انہیں کچھ بولو انہیں کلا زمین دا لے لیا انہیں کہنا پہلی ہون لگیا تے کھالے تو بات تو نہیں سی اودا پالا پاس پہ آپ کسے چاڑنا اودے کہتے ہیں جاڑی سی نا تے پالا پسیا سونے دی دیر نارے آئے آئے نارے پون نارے پونیا یہ جو نے اللہ دے بندے نے کیا پالا پھنس گیا ہے پھولنا شروع کر دیتا کہ پھیرے کھولیا کھولیا سمجھ جو پھیرے کھولیا جنہیں تجھے رشتہ داری میں رشتہ کرو تو کھول دے گے وہ لوگ گلانا کھول دے گی نا اب کئی پرا ہمارا رشتہ چنگی جگہ تو ہے تجھے کا مسئلہ میں کس رہا ہے یار چوری نہ ہو جائے انہیں پاس جائیں کاروی بھی تھی بولو ان کے لئے کہتے نہیں بیٹا بیٹھ جا استعمال بیٹھ کیڑا چکھا کرتا ہونا ہے تو آج چکھا کالی نہیں جاتا پچھی ہوتے ہیں گام پچھی ہوتے ہیں کیڑا کبارا ایٹم پاپ چلن دیا جڑا تیری کٹنا ہے اس مجمع جو دوریا دیا دنوں دور دیا دنوں آن کے پتہ نہیں کان چکی آکھنا پچھال آ گیا باہر سن لفظ اتر نیچے بیٹھ کے گیٹ چے لفظ سن ذرا دھیان میں بیٹا رہنا میں ذرا دھیان کہتے ہیں کلا زمین دا ہے تے پھالا پھنس گیا وہ کھولیا نا تے تھلے سونے دی دیگ نہ کنڈا آ گیا وہ ایڈا کوئی مٹکا نا سونے کا ساڑھے ورکا ہوندہ تو ہوتے کڑا رکھا رکھ دیندہ بعد یہ چھٹیاں رکھ دیندہ چھوڑے بھی پراری رکھ دیندہ اور کوئی نہیں تے جواری رکھ دیندہ ساڑھے ورکا ہوندہ تیلی سی تو بیکانوں کی بہن لگے تے میں رات کو جاؤں انہیں اپنی گرمہ ماری نواز ماری
کہتے میں صرف ایک لفظ سے بول رہا ہے کہ جنہ کو قرآن ہوئے مانت سے قیانت جنہ کے دلوں سے ڈر ہوئے مانت سے قیانت اجے تے قرآن کی گل کیتی ہے تے ڈیڑھ گھنٹہ لنگ گیا اے دسیا گل تو یہ صرف اوہاں دی گل کر رہا جنہ سیاحیاں کو حدیثاں اکٹھا کر کے تیرے تک پہنچائیے او جڑا سیاحی نو ویکھے تے آ ایمان والا تے جنہیں مصطفیٰ ویکھے او ایمان والا جڑا سیاحیاں نو ویکھے تابعیاں نو ویکھے او دے ایمان دی گلاں کردے ہیں تے جڑا جناب لیکن مصطفیٰ نو ویکھے او دے ایمان دے کیا کہنے کبھی تھکے تو نہیں جی ماشاءاللہ شکر ہے میں تو سمجھا سی کہ بندے تھک گئے ہونے شام دے بیٹھے نے تے مینوں بھی بڑا سوال ہے تقریر کتے نہیں کرن جانا ہفتہ جڑا لگنا ہے نا مولوی کرو ہاں جی یہ بڑا ہوتا ہے جی عمران خان کرو سچ لبنا اوکھا ہے نا مولوی کرو ہفتہ لگنا اوکھا ہے دن دن چار چار گھنٹے کری پر اے میرے موسم نے انہاں نے پیار ہے اللہ ارشد حسین بھٹا صاحب نے صحت والی زندگی میرا بڑا پیار ہے اللہ پرانا اللہ انہاں دے چنی عزیز فوت ہو گئے قبر نور نمبر فرمائے آسمان بھی بڑے چنگے نے بھٹا صاحب نے کہی روٹی کھا لو کہ بات تو کھانی نہیں پہلے کھانی بات تو روٹی اکھاں بدل جانے پر کہنے نہیں ایتھے نہیں بدل دے اسی تاں پیار کا اللہ جنہیں بیٹھے ہیں اللہ خاتمہ ایمان دے کرے اچھی آمین کہو ایمان والی دعا کا تعلق دینا پیا ہے ایک بندے نے 40 سال قرآن پڑھایا ایک دن کعبے دا طواف پیا کردا ہے او دا پڑھا آندا یا اللہ ایمان تے خاتمہ ایمان تے کرے تو بندے آندے چکر چکر دعا مانگنا اللہ ایمان تے ماری کہنا میرے قرآن 40 سال قرآن لوگوں نے پڑھایا مرنا گیا انہیں کیا ایک قرآن سچی کتاب ہے معاذ اللہ سبحانہ منزلہ کہتے مطلب کہ قرآن ہے کہتے دی موت آگئی میں اللہ کو معافی مانگنا 40 سال قرآن پڑھانے والے لوگ آخر ویلے بے ایمان کر کے مار دیتا خدا ایمان ہی جوڑ گیا ایسے ہی تے موسیٰ علیہ السلام تے یوسف علیہ السلام کی کہتے حضرت توفانی مسلمان رب قضا دیدانی من الملک تقت نبی موسیٰ نبی بیٹھے اللہ باپ بھی ملایا برا بھی ملائے بادشاہی بھی دیتی دے اپنی مرضی نل خواباں دی تعبیر دار اے قرآن دا سپارہ بھی پارواں رکوع بھی پارا تے ذکر بھی پارا دا آندن رب قضا دیدانی من الملک اے اللہ بادشاہی بھی اپنی مرضی نل دیتی مجھے یوسف تیرے پر من لگا ہے پائی شاکر بڑی بڑی کہتے یوسف زمان دے والے صاحب کیا مندر ہوئے گا کہتے کینے اندر توفانی مسلمان والحقنی صالحین اللہ دل یوسف رومانی دے مسلمان رب کے بارے کبھی نبیوں کو ایمان کی لوڑ ہے نبی تو مسلم ہوتے بنانا تو پاک ہوتے نبیوں کا ایمان اچھا تینوں میں نو سمجھا کے گئے ہیں ہر والے اللہ کو خواب مانگل خیر ہی مانگنا ہی چاہیے گا کہتے بندے والا کر دے اسی سون لگیا کما گے اللہ سان ایمان تے ماری تے ایمان تے ایمان تے آپ کرے کرے گیٹ والا تمہیں کر رہا ٹانگے بھی کر رہا کاتے ہیں ہتھ نہیں کر اور پچھلا میں حران میرا چان کر رہا تو اشتیاری نہیں جڑا کیمرے چاہے نام کریا کرو میرے چنوں خدا واسطے پتروں میں نہ پیار کرنا میرے سونے چنوں یادیاں مانو انہیں نا مٹکا سونے دا پریا کتے رکھیا موڑے کتی کو کتے رکھیا موڑے تے رکھیا تے او دیوال کو رکھیا جدے کوئی کنڈا زمین نہ دیا جا کے دروازہ کھلا دے پہ لیا سویر دا میں پیری وہاں بندے کا چھڑا پیاسا پہلی باندیا آن تیری محنت نکل آئی میں نو پیری بھول گئی میں کیا کتے موت آ جائے ماں کی شکرہ
پیاری دے پیسے دیتے نے سونے دے میں اگلا بھی بڑا ایماندار سارے پنڈا کے زمیندار تو بڑے ایماندار ایک سال فصل چنگی ہوئی نا کہہ دی تو آتے بھائی رانا میں مہینے ہزار کے اندر رکھنی ان کو چڑھانا سمجھ گئے جی نہیں بولے تیسرے نے نا اچھی بولو ہونا بھی ایسے کر لینا اگلے سون واسطے تو جو بھی میں نا ایک جگہ میں لگا امام کیا بھی دیکھو نا 4 رات کے ساتھ مرے لوگ کہہ دے دوں تو نے نام دے بلا کیا مولوی رہنے بھی 7 رات میں تو تم دے لا انہیں میرا نام آگے ہوئے تو 4 لاکھ تھا ایمان ہی ہے ان 10 انہوں نے پوچھا مولوی ایک کیا پوچھا کہ مولوی رہنے کا پہلو عظیم میں تاکہ بےایمانی کروں اللہ نے کیا کہتے ہی مرو میں جب تاکہ بےایمانی نہ ہوتی دل میں پوچھیں گے میں کو تھوڑا نہیں کرتا جب تو ہی میں نے پوچھ لے کہ نہیں رہنا یہ بات نام دے کبھی ایسا کہنے ہو گیا کہ نہیں ہو گیا ہم مانے رہے تو فکر لگے انہا پہلے بڑا سائی تھا جو پتا بھی نہیں تھا میں تو نوی کار سننا ہے ایسے پاک بندے لاکے نا پینٹے کرے آنا کی ہے وہ دے لاکے میں پیٹ گیا بچھا لے فرمانی کا تے بپاری پتا بھی نہیں جنا بچہ ہے وہ بندہ میرا سودا کرے گا آپ اچھا ہے وہ بھول ہے بولو بھول نہیں پائے اپنے بچے میں میری عادت میں بچہ لینا ایسی جگہ میں جائے نا بھائی مانتا بچہ اللہ قبول کر یہ وہ بچی کو آمالا میں بچہ لینا جگہ کونے پسائی بھی پتہ لگے کہ کوئی قربانی کرنا ہے میرا پسائی ہے مولوی آپ بچہ مکری نہیں دیا میں پہلا لگے رکھتے آپ سن لو وہ بچے والے کو پوچھا بھی یار بچہ بیٹھا ہے مولوی جاؤ کام کرو ساڑھے ایک پتر واسطے رکھا میں تمہیں کو کون لیا آدھا یہ نہیں بھائی ماں نے گھر کو پہلے لگے نہیں پچھلی جانا ہی بچہ اتنی رہنا اور لوگوں نے دنیا کے بچے اتنا پہلے بیچی ہوتے تھے یہ نہیں ساڑھے ملے کے بندہ بکرا لے آدھا دنے بکری نہیں کرا وہ کھانا نہ ٹیک لائی رکھا ان بھائی والی حدود دی اللہ ہدایت نصیب فرمائے سارے کہو آمین حق کھڑے کر کے کہو آمین اللہ جنہیں کہتے ہیں صاحب ایمان دی دور کمی پر سنیا جو دیا میری بہن تمہیں دیا میں سن لاؤ وہ بندہ کہتا ہے سونا تیرا ہے وہ میرا بھائی جان معاف کرو جے میرے پتہ ہوتا میری زمین جو سونا ہے لیکن میں زمین کیوں بیچنی سی میں سونا ہی پٹ پہ اپنا کام سوار اللہ اے اللہ نے تیری قسمت جو سیدھے نو دیتا ہے وہ آتا نہیں تیرا ہے وہ آتا نہیں تیرا ہے 10 ساڑھے ورگا مولوی آدھا مینو پڑا ہوتے مزید دلا دی انجی ہونا اور ایمان ڈولن لگیا مٹی لگتا آپ کئی بندے جمعہ پڑھ کے نکلا نا ہزار کا روپیہ کو تو پیدا کر دیا یہ اگر پیسہ مجھے پتا ایمان سو ہزار کے مان کو آتا ہزار کے مان کو آ جاتا ہے اللہ جاندہ اللہ ہے نرحاج اللہ
وہ پریان دوان بیٹھو اللہ دا حبیب آیا کم اللہ دا حبیب آیا کم یار اینا مجمع ہے جن کی ماں نے تھوڑا طاقت والا زور ڈالو یہ ناصر مدنی لاہور کہے گا کہ یہ پنڈا جی ممی ڈیڈی کوئی نہیں ہے لیکن تجھی نہ بولے نہ کہ بول کو ہے آپ بیٹھے آئے بیٹھے میرے جوڑا سے بیٹھے تو گریبا نے جوڑا نے بیٹھی تھی میرے جوڑا اجی بلنا اللہ دا حبیب اے قوت اینا دی میں گریبان بڑا کرنے لاؤنا ہے روٹی دسان دی تے بندرہ دانا سنو میری جان اے دیکھو نمہ پاکستان آگ دیسی ناموے مکان نوے پاڑیا میں اے دیسی آگے آگے اگلے لٹا دے آگے ان رکھو خبار سمان کیوں مندے دے پریشان اے دنیا سرکا دے آن جان اے ہو دے نمہ پاکستان جانی نہیں دیتی آدھی بریک واپس لائے ہو سارے کہنا کہ کتیاں جائی پاڑی چوڑا پہ لگیا کبھی کہیں گے رضی آنا یا ساتھ والے بھی چوکرا یا بھی یہ چوکرا اللہ ماں کرے جنہوں دیکھو مجھے آئی دے گئے پسیا اس کرونے دی وجہ تو بڑے بڑے لوگ کاک پتی ہو تیرے دی خودی قصر کدی آقا ساڑے ملک سے تیری یا علمان سنیا کدی سنیا تو ہم جنہیں ووٹ پائے گئے کوئی نہیں سن گئے کوئی بولے ہو گئے اننے ہو گئے بولے ہو گئے اننے ہو گئے اور جنہیں نواز شریف بری نظر آتا سیدھے بری نظر آتے ناصر مدنی دیو مولوی ہے جیڑی قوت کی زندہ رہا یہ کل بریک دی کرے گا کل پاکستان دی کرے گا کل قرآن دی کرے گا کل حدیث دی کرے گا سامنے دیکھ لو سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے مشروع آ نہیں سکتی کبھی کاغذ کبھی علی کہنے 1000 کلو مرچوں بھی کہنے پرانے پڑھ لے علی کہنے 700 روپیے ادرک ہو گیا کہنے پرانے پڑھ لے علی کہنے 600 روپیے تری گڈے ہو گئے آگے گڈے چھل دیا اب خاتمہ آسو آدھے جی ان گڈیا دا مول سو دیا آسو آدھے یہ ہوا سچی کا ہے بیدر جنہیں دے بیچے بھائی کدی کیٹے بھی 100 روپیے تو آگے کیسے ہم ایک دن کیٹے رہن گیا 100 روپیے تو میرے پہلی پوجا رہے کیٹے رہن گیا انہیں کہا بھائی کیٹے کی کہانی کا 100 روپیے آدھا بھائی کلو نہیں رہنے 1.5 بھائی اے حرام کدو 100 روپیے بیٹھ کے آپ کدو 100 روپیے بیٹھ کے ادرک 700 کی بنے گا اس کو کروڑ نوکری دے آیا تھے کروڑ نوکری دے بھی نچتے ہو بہت یہ ملک والی بہت آج والا کراسی بندیاں تو امید نہیں رکھنی امید اللہ دے دربار سے رکھنی اسی بندے کو امید رکھنی سی کوئی گمران آ گیا چنگا ان برکتا ہی برکتا لے لو برکتے ان پہ برکتے بھی ہوتی بنی برکتا چاہتے کے برکتے بھی ہوتی بابا برکت بھی ہوتا ہے اللہ سانو نیک حکمران نصیب فرمائے اللہ پاکستان دے اندر اپنی رحمت کا نزول فرمائے اللہ سب کی عاضی قبول فرمائے میرے دوستوں میرے بزرگوں وہ جناب کی سونے دی تیر لے کے چلے گیا میرے کار وہ نہیں گیا ہوتا ایمان ہے صحابہ دا ایمان پتہ کتا ہوتا کتا سونا پاک حرم میاں کتا ہوندا دے پتھر گرم میاں اوتے ہوتا دے دل نرم میاں لا الہ الا اللہ
کی پڑھنا ہے چار چار میرے چار بار اللہ جانتا کتا سونا باغ مرم لیا جتا ہمتانی پتھر کرم لیا اٹھے ہو جاتے دل نرم لیا اللہ نے کب دیکھ کے دسیا کیوں لوگوں نے بنایا نہیں جو گل بن دی
کہنا پیار نال بولو کدے بنایا گل بنتی ہے جنہیں زبان دیتی ہے وہ واسطے اچھی بولو سنہرا اکھاں دے کے بول سکتی تسی نہیں بول سکتے جڑا نہ بولے میرے ویرا سننا دھیان دینا من گنگا سمجھا گا میڈیکل مجبوری چ من نہیں ہوگا جویں اج کل پی ٹی آئی والے گنگے بولتے ہی کہیے نا کہ ہم گئے بڑی ہوگی آج نے چپ کر یہ کہیں نہ بول پائے ابھی نہیں پائے تو دھیان کرا تو چاہوں کیمرہ نہ سوڑ نہیں بنائیں ہائے ہائے اللہ نے چاند میں چاہتے ہو تو وہ بوتل لگی کہ پوری گور جو نہ کروں گا چاند ٹھیک چلی ہائے ہائے میرے پتروں سنو مچ ویچ کے کوئی نہیں تو پی لو گئی نے تو سنی آئیے چنگا آئے گا کوئی دعا کرو اللہ ایمان کی دولت نصیب فرمائے اور اللہ ایمان ایسا بنا دے کہ صحابت ایسا ایمان بن جائے اور یاد ایسا ایمان بن جائے آئی دی تقریر کہنی کھڑی ہے وہ دن نہیں آئے مڑ کے جب برداسی تکبر جڑ کے بھولے دی چلنی سیدھے بھولے دا ڈر ہنداسی بھولے دی چلنی سیدھے بھولے دا ڈر ہنداسی باقی سی ماما مرگی براما دا ڈر ہنداسی بڑی بجائی ماں بجام یہ بڑے برار باپ سمجھے تو لگار ان کی رہے انہاں پر آپ کے بندہ ہے مسجد نہیں رکھتی مسجد رکھتی اللہ سانو عزیز قبول فرمائے اللہ ایمان دی طور پر شکر فرمائے الحمدللہ رب العالمین